ایک بندہ آیا ہے قاصد اتھوں دے شام دے بادشاہ دا پیغام لے کے آ کے کہندا ہے اے خط دیتا ہے سانو بادشاہ نے تیرے بارے حضرت کعب کہندے نے میں انج کر کے خط پڑھیا ہے تے خط دے اوتے لکھیا ہے میں سنیا اے تیرے آقا چھڈ دیتا ہے تینوں تو معمولی بندہ نہیں تیری قدر ہے مینوں آجا کول میرے تو جلدی مینوں پیار ہے تیرا وزیر بناواں کول بٹھاواں تو مشیر ہے میرا ساڑ دیتا اور رکا آگ وچ غصہ آیا لگ پیاروں اللہ اگے لگ پیاروں من اللہ اگے غم نے بہت ستایا جدو بندہ کسی نہ روش پوے نا تے دوسرا کہندا یار اونوں چھڑ دے میرے وال آ جا حضرت کعب نو شام دا بادشاہ کہندا او تیرے نبی نے تینوں چھڑ دیتا ہے آ جا میرے وال آ جا حضرت کعب آسمان وال نظراں اٹھا کے کہندے نے اللہ سائیاں کدھر جاواں رسیا محبوب جے میرا اللہ سائیاں کدھر جاواں رسیا محبوب جے میرا او ساتھی رس گئے میرے سارے غماں نے گھیرا پایا کہندے نے تیرے باجوں کون مناوے کملی والے تائیں رسیا محبوب منا دے اللہ تو سچا رب سائیں روندے نے تے کہندے نے اللہ میرے نبی نو منا دے 40 دن ہو گئے نے کوئی بندہ نہیں بولدا مدینے دے اندر 40 دنوں بعد ایک بندہ پیغام لے کے آندا ہے کہندا ہے کعب آج تو بعد تو اپنی بیوی نال بھی نہیں بولنا آج تو بعد اپنی بیوی نال بھی نہیں بولنا حضرت کعب دیاں چیخاں نکل گئیں کہندے نے کیا میں طلاق دے دیاں پیغام لے کے آن والا کہندا طلاق نہیں دینی بس انہوں پیکیاں تے بھیج دے جڑے دوسرے صحابی دی بیوی انہیں جا کے کیا اللہ دے نبی بڈھا ہے یہ دے کولو کوئی کام نہیں ہوندا اینوں کھلائے گا کون مینوں اجازت دے دیو 3 صحابہ سن جڑے نہیں گئے غزوہ تبوک تے نہیں شامل ہوئے حضرت کعب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں بڑا تنگ ہو گیا 50 دن گزر گئے آمنہ دے لال نہیں بولے صحابہ نہیں بولے میں مدینے دیاں گلیاں دے اندر ترلے پیا مارنا میں مدینے دیاں گلیاں دے اندر روندا پھرنا یا اللہ مینوں معاف کر دے رسیا نبی میرے نال منا دے وہ کیسا منظر ہوئے گا جدو آمنہ دے لال نہیں بول دے ہونگے حضرت کعب بڑے ترلے مار رہے نے کہندے نے اچانک مینوں آواز آئی ہے یا کعب ابن مالک ابشر او کعب راضی ہو جا اللہ نے تیری توبہ نو قبول کر لیا ہے 50 دن گزر گئے نے کہندے نے میں انج کر کے نکلیا میں گیا مسجد نبی دے اندر اللہ تانوں سارا نو مدینے لے جائے اچھی آمین کہہ دیو پھر کہہ دیو اللہ رمضان دا مہینہ دعا دی قبولیت دے اوقات نے اللہ سانو لے جا مکے دے اندر اللہ سانو لے جا مدینے دے اندر ان کر کے کعب فرماندے نے میں مسجد نبوی دے اندر پہنچے ہاں ان کر کے جدو میں مسجد دے اندر پہنچے ہاں آمنہ دے لال بیٹھے نے ان کر کے مینوں سینے دے نال لایا مینوں 50 دن دی جدائی تو
میریاں ٹائی نکل جاندیاں نے میریاں اکھاں ڈل پیندیاں نے میں روئی جا رہا ہاں روئی جا رہا ہاں میرے آقا فرماندے نے او کعب اللہ نے تینوں معاف کر دیتا اے کعب پریشان نہ ہو اے کعب غم نہ کر اس واسطے میرے ویر آبی تو بھی آج اپنے رب دے کولو معافیاں مانگ لے اپنے رب دے کولو گڑ گڑا لے تے بہ جایا کرتے کیا کر اپنے اللہ نو معافیاں دے کلم نے آج پھر اللہ سونیا معافیاں دے کلم نے آج پھر اللہ سونیا کل اے پسند تینوں ٹھیر اللہ سونیا غفلت اندر ساری غفلت اندر ساری عمر میں گزارنی سر تائی گناہ والے آئے کیر اللہ سونیا چنگا یا مندہ آخر تیرا بندہ او رمضان دا مہینہ سہری دا ویلا ہوئے ترلے ماریا کرتے پہ جایا کرے کہ کونے دے اندر تے کیا کر اپنے رحمان نو چنگا ہاں یا مندہ ہاں آخر تیرا بندہ ہاں آندے آندے ہوئی میں تو تیرے اللہ سونیا معافیاں دے کلم نے آج تیریاں عطاواں اگے تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی اٹھنا دے مقابلے کی شیر اللہ سونیا معافیاں دے کلم نے آج گن گن کے اللہ جی ان گناہ نے گن گن کے اللہ جی ختم دس کیڑیاں مچ گیا میتھوں تے اندھیر اللہ سونیا معافیاں دے کلم نے آج پھر اللہ سونیا